امام کائنات دی زندگی دا آخری وقت آپ جڑے ویلے دنیا تو رحلت پہ فرمینے ہیں حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ دے حجرے میں جن 12 ربیع الاول دی ڈیٹ ہے سوار دا دیوارا امام کائنات اپنے بستر تے ستے ہوئے ہیں حضرت اما عائشہ فرمینے میں قریب بیٹھی آمی اچانک میرا بھرا عبد الرحمن بن نبی بکر آئے نبی پاک دی تیمارداری کرن وہ جوئیں اجرے میں جائے تے حضرت عبد الرحمن اما عائشہ فرمینے میرا بھرا عبد الرحمن مسواک ودا کرن آئی بیمار پرسی کرن آئے نبی پاک دی مسواک کرن ودا اگلی گال سنا ہے ذرا کتنی وڈی بیماری دی حالت آئی اور کتنی وڈی غم دی صورت آئی این صورت جی نبی سی کیڑی پسند ہے اظہار کیتے ذرا غور کرائے امام کائنات حضرت اما جان فرمائیں نبی دیاں نظرہ حضرت عبد الرحمن بن نبی بکر تے روک گئے تے ٹک گئے میں چونکہ مزاج جان دیاں میں قریب تھائیاں میں عرض کیتی ہے سونے ہو مسواک چاہی دے نبی پاک بول نہ سکتے ہیں آپ نے اپنا سر مبارک ہلائے آپ نے فرمایا جی عائشہ مسواک چاہی دے ساری کائنات دا سردار اوے جیندی روح بھی پاک تے معطر ہے جیندے جسم دا ایک ایک حصہ بھی پاک تے معطر ہے ایسا نبی آخری وقت جو کیڑی شے پسند پہ کریں مسواک تاکہ امت کو سمجھ آوے مرد دم تک مسواک کریں دے رہو نبی کریم نصیحت کر گئے ڈیلی کیتا کرو ساری زندگی مسواک کیتا کرو مسواک دندن دی مضبوطی دا ذریعہ ہے مسواک منہ دی صفائی دا ذریعہ ہے مسواک میدے دے ہاضمے دا ذریعہ ہے مسواک دے اندر صحت دا راز ہے اللہ دے پاک پیغمبر جناب نبی کریم علیہ السلام نے فرمائے جی عائشہ میں کو مسواک چاہیے اما جان نے فرمائے میں اپنے پھرا کے مسواک منگے میں ڈیون پیاں تے آپ نے گھدا نہیں میں عرض کی تے سونا نرم کر دے وہاں آپ نے فرمایا جی عائشہ نرم کر دے اما جان فرمائے میں اپنے پہلے اپنے ڈندے ہیٹھ دیتے میں ول میں نرم کیتے میں خوب نرم کیتے میں ول میں نبی علیہ السلام دے منہ مبارک کے جو مسواک رکھے تے آپ نے فرمایا عائشہ مار آخری وقت ہے میرے نبی کریم علیہ السلام اللہ کیڑی سنت عمل پیا تھی دے حضرت نبی کریم کو مسواک کیتا میں نہ بے امت کو پیغام ہے اپنی ستھرائی رکھی کرو اپنی صفائی رکھی کرو اپنے اندر دی صفائی رکھی کرو دنیا کائنات دے بنائے ہوئے بہانے تے عمل نہ کرو جیڑا طریقہ میرے نبی پاک دسا گئے جیڑی پسند میرے نبی پاک دسا گئے او تیری میری صحت واسطے بھی مفید ہے اللہ کو راضی کرنے دا بھی طریقہ ہے اما جان فرمائیں جیڑے ویلے مسواک سخت تھی ونجے میں بل نرم کرنے نہیں ایویں وقت نبی پاک دے منہ مبارک دا عرق میرے منہ وچ رل ونجے تے میرے منہ والی لعاب اللہ دے پاک نبی دے لعاب وچ رل ونجے حضرت عائشہ فرمائیں میں بڑی خوش نصیب ہاں اللہ دے پاک نبی دے آخری وقت آپ دی زبان علی لعاب میرے منہ چا گیا میری زبان علی لعاب نبی پاک دے منہ چا گیا یعنی مسواک نبی سے پسند کریں دے آخری عمر چی مسواک